تو نہ رکے او دی بدبختی دی علامت ہے، کوئی شراب پیندا نہ رکے او دی بدقسمتی ہے۔ اور میرے بھائی میرے برادر وہ سانو ایک پیغام دے کے گیا نے، اور ساڈا جنازہ پڑھنے والوں، ساڈی موت دا اعلان کرنے والوں، ساڈی موت دا پیغام دین والوں، تہاڈی موت دا ویلا بھی قریب ہے، اے کوئی پتہ نہیں مینوں تانوں گھر پہنچنا نصیب بھی ہو رہا کہ نہیں۔ اس واسطے موت کی تیاری کریا کرو۔ موت یاد ہوئے بندہ جھوٹ نہیں بولتا، موت یاد ہوئے تے بندہ چوری نہیں کردا، موت یاد ہوئے تے بندہ برائی نہیں کردا، موت یاد ہوئے تے بندہ جوا نہیں کھیلدا، موت یاد ہوئے تے بندہ اپنی بہناں تے ظلم نہیں کردا، موت یاد ہوئے تے بہناں دا حق غصب نہیں کردا، موت یاد ہوئے تے غریباں دے ظلم تے زیادتی نہیں کردا، موت یاد ہوئے بندہ بے نماز نہیں رہندا، موت یاد ہوئے تے بندہ سودی کاروبار نہیں کردا۔ اس واسطے میرے بھائی میرے برادر موت آنی ہے، موت دے اندر کوئی شک نہیں۔ میری تیری زندگی دے اندر یہ زندگی موت دی امانت ہے، اس واسطے موت کو یاد کریا کر، نہ کیا کر اجے میں چھوٹا ہاں، اجے میں جوان ہونا ہے، لڑکپن دے اندر جانا ہے، بڈھا ہونا ہے تے پھر کتے جا کے موت آنی ہے۔ نانا میرے بھائی موت تے بڑے نام غرور خاک دے اندر ملا دیندی ہے، موت تے بڑے جناب ویکھ لینا مٹی دے تھلے کر دیندی ہے۔ میرے بھائی میرے برادر ایک باپ دا جوان بیٹا فوت ہوندا ہے، جیڑا باپ اپنے بیٹے دے سفید کپڑے تے مٹی لگنا بھی برداشت نہیں سی کردا، ہن اے دے جنازے دا وقت ہو جاندا ہے، کفن دفن دا وقت ہو جاندا ہے، جنازہ پڑھاندے نے، اے جناب چار بھائی گھروں کھاندے نے تے معصوم بچیاں دوڑ کے ہوندیاں نے، آندیاں نے وے لوگو ایک بار ٹھہر جاؤ، اسا اپنے ابو دی چار پائی نو نہیں اٹھان دینا، اسا اپنے ابو نو جنگل وچ نہیں جان دینا۔ اب اللہ اینا معصوم بچیاں نو کون سمجھائے؟ بچیو گل سن لو، اے جیڑا پیغام آیا اے تے آ کے رہنا ہے، اے میں جانا ہی جانا ہے۔ میرے بھائی میرے برادر جوان بیٹا دنیا تو جاندا ہے تے باپ دا لگ ٹوٹ جاندا ہے تے باپ جگے ہو کے آندا ہے، او پیچھا ہٹو مینوں اپنے بیٹے دا چہرہ ہی ویکھ لین دیو، تے نال آندا پترا واریاں میریاں سن تے لے تم چلے آئے، بھلا اس بڈھے باپ نو کون سمجھائے؟ بابا جی تانوں نہیں پتا واریاں تو میں مقرر نہیں کیتیاں، واریاں مقرر کیتیاں نے تے عرش والے رب نے کیتیاں نے، واریاں والی کیڑی گل ہے، اے تے رب العالمین دا نظام تے رب دا پیغام ہے۔ اس واسطے میرے بھائی میرے برادر موت نو یاد کریا کر تے موت نو یاد کر کے موت دی تیاری بھی کریا کر، اللہ تے نارے بھی دعا کریا کر اللہ سانو موت دے وے ایمان والی دے تے خاتمہ بالخیر فرما دے۔ حضرت امیر المومنین جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی پاک دا پیارا صحابی ہے، ایک دعا کرتے نے انہاں دا محل میرے نبی جنت میں دیکھ کے آئے نے تے اے دعا کرتے نے اللہم ارزقنی شہادتن فی سبیل کام، اے میرے اللہ مینوں موت بھی تے شہادت دی دے، اللہ موت بھی شہادت دی ہوئے تے ہوئے بھی مدینے شہر دے اندر، دعا کر
کرن دیا نے شہادت دی موت دی نیک موت دی دعا پہ کرتے ہیں تے میرے نبی بھی دعا کرتے ہیں اللہ موت دے بھی ادا اللہ معصومہ دے معصوم نبی میں کوئی گناہ نہیں تے میرے نبی بھی دعا کرتے ہیں میں اللہ میں شہید ہو جا پھر زندہ ہو جا میرے نبی بھی عید دی دعا کرتے ہیں میں سبحان اللہ تے نبی یوسف علیہ السلام دی دعا پہ ذرا غور کرنا میں گل مقامہ نبی یوسف علیہ السلام دعا کرتے ہیں توفانی مسلمان وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ میں پڑھیا ایک باپ دی بیٹی جوان ہے یہ دی برات آ جاندی ہے تے جدوں برات آندی ہے نا یہ دی تیاری ہو جاندی ہے تے تیار کر کے گڈی وچ بٹھا دیتا جاندا ہے تے گڈی وچ بیٹھ دی ہے بچی تے مؤذن آندا اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اے اذان والے کلمے دے کان وچ پہ جاندے نے تے بچی کیا لگی ایک باری ٹھہر جاؤ میں واپس جانا چاہنی ہوں اے آندے نے خیر ہوئے پتہ نہیں بچی دا دل نہیں کردا ادھر بچی دا جان نو دل نہیں کردا ادا اللہ بچی ٹردی زیور بھی پہنے ہیں تے ٹردی اپنے کمرے دے اندر چلی جاتی ہے اوتھے جا کے پیچھے باپ بھی گیا اے ماں بھی گئی رشتہ دار بھی جاندے نے تے آندے نے بیٹا خیر ہوئے عزت دا سوال ہے انج کرنا انج کر آ چلی جا میری عزت بےزتی دا سوال ہے اے بچی زیور لاندی ہے تے اینج ٹوٹی لگی ہے تے وضو کرن لگ پئی ہے تے باپ آندا بچی کی کرن لگی ہے آندی ابو میں نماز پڑھن لگی ہاں وہ آندا ویکھ لا تیرے سسرال نے اینے پیسے لا کے تیرا میک اپ کروایا ہے اینا کچھ کروایا ہے باہر سنگار کیتا ہے تے پیسے بھی ضائع ہو جان گے آؤ تے نماز پڑھ نہیں قضائی دے نہیں اے آمی ابو جی ایک کام نہیں ہو سکتا دعا کرو اللہ ساڈیاں بیٹیاں نو بھی انج دا شعور پیدا فرما دے ایک کہنے لگی ابو جی اے نہیں ہو سکتا میں نماز پڑھ کے جاؤں گی سیور لا دیتا ہے وضو کر لیا نماز نیت لئی ہے تے نماز نیت کے پڑھن لگ پئی ہے سارے انتظار وچ کھڑے ہیں تے بیٹی بچی اللہ میں تیری عظمت تو صدقے جاواں تے اس بیٹی دی شان تو قربان جاواں سجدے وچ جاندی آخری سجدہ ہے سجدے وچ جاندی ہے کو 5 منٹ انتظار کر دینے تے ماں کے بڑی آندی ہے میری بیٹی جانا نہیں چاہتی اینج بیٹی نو ہلاندی ہے تے بیٹی زمین تے ڈگ پیندی ہے ویکھیا تے بچی دی روح برباد کر گئی ہے میرے بھائی میرے برادر تو میں تے کاروبار کر دے دکان تے بہ کے اسی کاروبار کر دے اذان ہو جاتے پرواہ نہیں کر دے یار دے اوتے ہی میری تیری زندگی دی شام ہو گئی تے 10 رب دے دربار وچ کی جواب دے آنگے اسی آنے آج جگ میٹھا اگلا کس ٹھٹا نماز دی کی لوڑ ہے مولوی نماز پڑھے حافظ پڑھن قاری پڑھن سانو کی لوڑ ہے نا میرے بھائی میرے برادر دعا کر اللہ سانو سارے ہم پکا نمازی بنا چھڑے اور میرے بھائی میرے برادر جے نماز پڑھتے ہیں موت آ گئی اتنا وڈی خوش قسمتی کوئی نہیں دعا کریا کر توفانی مسلمان وعلیکنی نبی دعا کرن دیا نبی میری تیری کی حیثیت ہے توفانی مسلمان تسی بھی پڑھ لو توفانی مسلمان وعلیکنی اور ایک دن وچ کم از کم 10 مرتبہ دعا پڑھے آجے 100 مرتبہ
مرتبہ پڑھیا جے 1000 مرتبہ پڑھیا جے یہ دعا پڑھنا قرآن دی آیت ہے نالے تلاوت دا اجر ملے گا نالے رب العالمین جے قبول کر لیں گے میرا تیرا خاتمہ بالخیر ہوئے گا خاتمہ بالایمان ہو جائے گا اب اگلا طریقے اندر میں پڑھے ایک مسلمان بندہ تے اذان آتا ہے مؤذن بندہ اذان پہلے دور دے اندر نا سپیکر کوئی نہیں سی ایویں اونچی جگہ تے کھڑے ہو کے اذان پڑھ دے اے اذان پڑھ دے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ جدوں کہندا نال غیر مسلمان دا کار سی انہاں دی بچی جوان ہے بھی بڑی خوبصورت ہے او دے تے نظر جا پئی ہے تے اے اذان کہہ کے تھلے آیا نماز پڑھ رہا ہے تے انہاں دا جا کے کنڈا کھڑکاندا ہے آندا ہے مینوں اپنی بیٹی دا رشتہ دے دیو میں تہاڈی بیٹی دا رشتہ لین تے مجبور ہو گیا او کہن لگے رشتہ مل جائے گا پر ساڈا مذہب اختیار کر لے اس بدبخت نے رب والوں جو انجی منظور سی رب کو دعا نہیں کیتیاں رب کو خاتمہ بالخیر بھی دعا نہیں کیتی تے غیر مسلم ہو جاتا ہے اجے نکاح دا وقت مقرر جیڑا ہویا ہے او دے تو پہلے ہی اے دی روح نکل جاتی ہے اے دی جان نکل جاتی ہے اور میرے بھائی میرے برادر دیکھ لا دعا کریا کر اللہ مینوں تینوں نیک موت دے وے تے خاتمہ بالخیر فرما دے وے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے اللہ فرماتے نے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذوالجلال والاکرام اللہ دے قرآن نے پیغام سنا ہے اللہ فرماتے نے موت آ کے رہنی ہے موت آنے وچ کوئی شک نہیں اس واسطے آؤ اپنا نظریہ بدلو اپنا ذہن بدلو اور دنیا دے اندر انج زندگی بسر کرو جی ایک مسافر زندگی بسر کرتا ہے موت کا کوئی جناب کسی انسان کو کوئی پتہ نہیں موت کتنے آنی ہے تے کدو آنی ہے آؤ موت کی تیاری کریے خاتمہ بال ایمان خاتمہ بالخیر بھی رب کو دعا بھی کریا کرو اللہ منو دوانو قرآن و سنت رو سمجھ کے اللہ من توفیق عطا فرما دے اللہ سب موت کی تیاری کریں گی اللہ توفیق عطا فرما دے صدق اللہ العلی العظیم و صدق رسول النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین و الشاکرین والحمد للہ رب العالمین